يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم قرة عندك يا رسول عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت رسول السلام پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ بابا سے بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلا آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین نہایت ہی واجب الاحترام ذی وقار ذی احتشام علماء کرام سناخان حضرات اور قرآن و حدیث کی روشنی وچ خطابات و بیانات سننے واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد کے اندر تشریف لے آنے والے غیور مسلمان بھائیوں بزرگوں عزیزوں دوستوں اور نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی توفیق نال پچھلے جمعے حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت طیبہ اسلام قبول کرن دی بات اور آپ دی شان وچ اللہ تعالیٰ نے میں گفتگو دا موقع نصیب فرمایا اور تانوں سنن دا موقع نصیب فرمایا۔ اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آج انشاءاللہ آپ دے مزار پرنوار دے نال جنہ دا مزار ہے حضرت سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ صحابی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اور بڑی شان والے صحابی آپ دی ذات والا سودہ صفات حوالے نال چند گوشے سارا کچھ تے نہیں چند گوشے توڑے میں گوش گزار کرنے دی کوشش کرنا۔ اللہ تعالیٰ حق بیانی دی توفیق نصیب فرمائے، میں نے تو انہوں سن کے سنا کے اس کے مطابق عمل دی اور اعتقاد دی توفیق عطا فرمائے۔ رب العالمین نے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دی
عظمت نو اجاگر کرنے واسطے قرآن پاک کے اندر جا بجا مختلف مواقع تے ارشادات عالیہ ارشاد فرمائے ہیں، جنہیں دے اندر ایک مقام آئے محمد رسول اللہ، فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، یہ پنجابی بیچے، اگر اردو بیچے آکھو تو کی آکھو گے کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہیں، بولی اللہ کے رسول ہیں، جو تھے کہے وہ کافر ہو گیا، محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول تھے جو کہے وہ کافر ہو گیا۔ معنی یہ ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہیں، تے جدو قرآن آدھا ہے، جدو قرآن فرما رہا کہ ہیں، تے اسی بھی تے قرآن تے عمل کر کے ہی آنے آنا کہ مصطفیٰ ہیں۔ والذین معہو، فرمایا اور وہ لوگ جڑے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال نے، اس تو اگے عظمت صحابہ کوئی نہیں۔ قرآن پاک نے پنجابی جنوان میں وڈ کر دی تھی، ایک اصول، ایک ضابطہ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ مجمعین دی عظمت وچ بیان فرما دیتا ہے۔ والذین معہو، فرمایا اور وہ لوگ جڑے محمد صلی اللہ علیہ وسلم دے نال نے، اس طور تے صحابہ واسطے کوئی ڈگری نہیں، اس طور تے صحابہ واسطے کوئی سند نہیں، اس طور تے صحابہ واسطے کوئی عظمت کا اعلان نہیں کیتا جا سکتا۔ ایک اتھارٹی جیڑی قرآن نے، میرے اللہ رب الرحمن نے صحابہ نو عطا کی تھی۔ والذین معہو، صحابہ دا تعارف اگر کوئی پوچھے تو قرآن تعارف دینا پیا کہ صحابہ وہ نے جڑے مصطفیٰ دے نال نے۔ بڑی قابل غور بات ہے، میں اس تے اجے تک 10 سالیں گفتگو نہیں میں تھی کی تھی، اس تے والذین معہو تے اج تک میں گفتگو نہیں کی تھی۔ چلو میں ہوں چند میں گفتگو لگا کر تاکہ صحابی دے کوئے دے جا سکی۔ لوگ پوچھتے نے فلانے دا تعارف کی، جی ایم پی صاحب دے نال ہوندا جی، اے دا تعارف کی، اے آئی جی دا ڈرائیور ہے جی، اے دا تعارف کی ہے، اے فلاں ریسٹورنٹ دا مینیجر ہے، اے دا تعارف کی ہے، اے فلاں مل دا جی ایم ہے، اے دا تعارف کی ہے، اے پرائم منسٹر ہے، اے دا تعارف کی ہے، اے پریزیڈنٹ آف پاکستان ہے۔ ہر کسی دے تعارف واسطے جملے موجود نے، لیکن صحابہ تہاڈی عظمت تو قربان جائیے، جنہ دا تعارف اور کسی نہیں کروایا، تعارف میرے اللہ نے کروایا۔ فرمایا اگر کوئی پوچھے تعارف صحابہ کی ہے تو انہوں دسیا جے والذین معہو، سارا رب فرماندا پیا صحابہ وہ نے جڑے محمد رسول اللہ دے نال نے۔ ہن نعرہ بھی ایتھے میں ہی مارا، ہن نعرہ بھی ایتھے میں ہی مارو، اٹھ کے مارو نعرہ دا، نعرہ تکبیر، یا رسول نعرہ تحقیق، حق جا، نعرے والا کام ہی میں ہی شروع کر لینا وچ، کیونکہ تساں تے اپنی جاناں بچانی ہے نا، تے میں تے اپنی جان دی لوڑ کوئی نہیں، میری تے جان ذکر خدا تے ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واسطے۔ والذین معہو، صحابہ دا تعارف کی ہے، اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال نے، تے جنوں قرآن آکھے نال ہے،
کہ انہوں کوئی نام ہی مننے تو انہوں دی عظمت بھی تے فرق کوئی نہیں، انہوں نے شان بھی تے فرق کوئی نہیں، انہوں نے مقام بھی تے فرق کوئی نہیں، تے گل منے بڑھ دی ہے والذین ماہو۔ اچھا یہ ماہو دے نال رب نے دسیا بھی ایک ویلے نال سن دوجے ویلے نہیں، یہ سویرے سویرے نال سن دوپہری کوئی نہیں سن، یہ دوپہری ہے سن شامی کوئی نہیں سن، یہ ایک نماز ویلے نال سن باقی نماز والے نہیں سن، نہیں والذین ماہو صحابہ دا تعارف یہ ہے جڑے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال لائے۔ تو پھر میں قرآن پاک کے تھرو میں کہہ سکنا اس گل اتنے میں روشنی کر سکنا تو تھانوں میں بات واشراف الفاظ کے اندر سمجھا سکنا صحابہ ہونے جڑے فجر والے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال نے، یہ ظہر دے ٹائم نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال نے، یہ عصر دے ٹائم نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال نے، یہ مغرب دے ٹائم نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال نے، صحابہ ہونے جڑے عشاء دے ٹائم میرے آقا صلی اللہ علیہ وسلم دے نال نے، یہ رمضان المبارک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال نے، یہ حج دے ویلے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال نے، یہ بدر دے اندر میرے آقا دے نال نے، یہ احد دے اندر میرے آقا دے نال نے، یہ حنین دے اندر میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال نے۔ کوئی غزوہ ہوئے کوئی بیڑا ہوئے اس صحابہ سرکار نالوں جدا نہیں ہوندے، حتیٰ کہ دو صحابہ ہونے جنہ ایک دا نام جناب تاجدار صداقت ابو بکر صدیق، دوجیاں دا نام تاجدار عدالت حضرت عمر فاروق، یہ تے اج بھی مصطفیٰ دے نال نے۔ اچھی آواز میں، اچھی آواز میں، یہ تے اج بھی نال نے۔ پھر اسی کہہ سکتے ہیں صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی۔ مل کے گوانا سارے پڑھو صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، صحابہ وہ آواز نہ آواز ملا کے پڑھو صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید، صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی۔ تیری دنیا سے نامی خدا کا قرب حاصل تھا اور نبی کی دید ہوتی تھی، خدا کا قرب حاصل تھا نبی کی دید۔ یہ تو میں کڑی شان بیان کرا، میرا اللہ فرمانا ہے پیا والذین ماہو، یہ صحابہ واسطے بہت بڑی ڈگری ہے، صحابہ واسطے بہت بڑا تھارٹی لیٹر ہے جڑا میرا اللہ عطا کرتا ہے پیا، میرا اللہ جاری و ساری کرتا ہے پیا۔ کوئی مننے یا نہ مننے جنہوں قرآن کھولے گا اس آیت کریمہ دی تلاوت کرے گا، جنہوں مننے یا نہ مننے پر زبان دھیان نہیں رہے گی نا۔ والذین ماہو، صحابہ اونے جڑے رسول دے نال نے۔ جڑے رسول دے نال دے نہ کوئی اتھوں مننے پر اینو تے وڈ نہیں سکدا، اتھوں دے کڑنا ہی پہنا ہے والذین ماہو محمد رسول اللہ، محمد اللہ دے رسول نے، والذین ماہو اور او خوش نصیب لوگ جڑے محمد رسول اللہ دے نال نے۔ وہ اشرا مبشرہ بھی نے،
اصحاب بدر بھی نے، اصحاب احد بھی نے، اصحاب حنین بھی نے، جڑے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلام صحابہ حجۃ الوداع دے موقع تے موجود نے، وہ 1.25 لاکھ صحابہ نے۔ کنے صحابہ نے؟ 1.25 لاکھ صحابہ۔ لوگ اگے ہولی ہولی اکدے کھل دے جان گے۔ سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ صحابی نے جڑے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے نال نے۔ اگے جا کے ایک گرہ میں کھولاں گا، کس طرح نال نے اور کنہ کو نال نے، کیا اینا بھی نال ہوئے نے کہ جسم نہ جسم لگ گیا ہے؟ نہیں سمجھے؟ ایتھے تے کپڑا لگ جائے تے دنیا دی آگ نہیں ساڑ دی، ایتھے تے آٹا محبوب دے ہتھاں نوں لگ جائے تے تنور ساڑ دا ہی نہیں، روٹی بن دی ہوئی نہیں۔ یہ میں اکدے کھولنا کے جا کے سنیے، انہاں دا نام سی حذیفہ۔ یمان انہاں دے ابو جی دا نام نہیں سی بلکہ انہاں دے ابا جی دا لقب سی۔ باپ دا نام سی یا حسل ہا سین لام یا حسیل ہا سین یا لام، لیکن ان دے ابا جی دا لقب جڑا او سی یمان۔ ایک قبیلہ ہے ابس نال انہاں دا تعلق سی، دوویں باپ بیٹا اسلام قبول کرنے واسطے مدینہ شیوا لا رہے سن، باپ بھی تے بیٹا بھی اسلام قبول کرنے واسطے مدینہ شریف آ رہے سن۔ اللہ دی قدرت یہ ویلا او سی جنوں غزوہ بدر دا ویلا آکھیا جاندا ہے۔ کفار مکہ بھی غزوہ بدر دے میدان وال جا رہے ہیں، ادھروں ایمان والے بھی بدر دے میدان وال جا رہے ہیں۔ کافراں نے انہاں دوواں باپ بیٹیاں نوں راہ وچ پھڑ لیا، انہاں کہا تسی محمد صلی اللہ علیہ وسلم وال جا رہے ہو نا؟ انہاں کہا نہیں جی اسی تے مدینہ شریف جا رہے ہیں۔ اسی کتے جا رہے ہیں؟ اسی تے جا رہے ہیں مدینہ شریف۔ اللہ منوں بھی لے جائے، اللہ توانوں بھی لے جائے، بار بار لے جائے، کچھ بولو نا آمین۔ کہنے لگے اسی مدینہ منورہ جا رہے ہیں، انہوں نے آکھیا تانوں چھڑ دینے ہیں، پر ایک گل یاد رکھے آگے محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نوں نال لے گئے بدر دے میدان والا آ رہے ہیں ساڈا مقابلہ کرنے واسطے، پر یاد رکھیا جے کدی انہاں دا ساتھ نہ دیا جے یہ شرط تے تانوں چھڑ دینے ہیں۔ انہوں نے آکھیا جی بالکل ٹھیک ہے سانوں چھڑ دیو، انہاں دے دل دے اندر تڑپ موجود ہے کاش ویلا جلدی آوے جدوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا قبا ہوے، مدینہ منورہ دی سرزمین ہوے، اسی جائیے جا کے کلمہ پڑھیے، ایمان والیاں دے اندر داخل ہو جائیے، دار اسلام دے اندر اسی داخل ہو جائیے، صحابہ دے پیر بھائی بن جائیے۔ یہ دل دے اندر طرف رہ کے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حضرت حذیفہ بھی آ رہے ہیں، حضرت یمان بھی آ رہے ہیں۔ یہ چل دیا اس مقام تے پہنچ گئے جتھے آقا صلی اللہ علیہ وسلم دا دیدار نصیب ہویا۔ انہوں نے کلمہ پڑھیا جی اساں تہاڈا لڑن واسطے جانا ہے، کافراں نال برسرے پیکار ہون واسطے جانا نہیں جے، محمد دا ساتھ نہیں جے دینا، پر سونے آسی تے بالکل جان دا یا آخری قطرہ بھی دیاں گے، خون بہا دیاں گے، سال لٹا دیاں گے، محبوب سانو اجازت دیو۔ فرمایا نا تساں ساڑھے نال نہیں جانا، ان تسی سدھے مدینہ شریف چلے جاؤ۔ اینو آندے نے سربراہ، اینو آندے نے حکمران، انہاں کیا سونے چلے والے آئے مہربانی فرماؤ سانو اپنے نال جان دیو، کافراں نال جا کے لڑاں گے۔ فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا سچا رسول ہاں، جڑے وعدے اساں کافراں نال کیتے نے وہ بھی نبھانا چاہنے ہاں۔ چونکہ شرط ہے تھانوں آزادی نصیب ہوئی ہے، اس واسطے تساں میرے نال نہیں جانا، تسی چلو جا کے مدینہ منورہ رائش پذیر ہو، اوتھے واپس اسی فاتحہ دا انداز رہے مدینہ شریف آواں گے، اس ویلے آ کے ملاقات ہوئے گی۔ مسلمان بھائیو انہاں نے کلمہ پڑھ لیا، ان سوچو تے صحیح ذرا حال میں تصورات دے اندر جا کے جدوں میرے آقا دا چہرہ ویکھیا نے، اجے اکو واری ویکھیا نے، اجے تکیا ہی نے، میرے آقا بدر وال
چل پے اے مدینہ شیوا چل پے جننے دن بھی گزرے اے ماہیے بے آپ کی طرح تڑپ دے رہے ہوں گے اے تے اس مچھلی کی طرح تڑپ دے رہے ہوں گے جڑی پانی تو بغیر ہوئے جنہوں پانی چ رکھیا جاوے پھر کر دیتا جاوے وہ سوچ دیئے پانی کیڑے ویلے آوے میری جان نہ نکل جاوے یہ تو میں باپ بیٹا وقت گزار دینے پہ بڑی مشکل دے نال وہ کیڑا ویلا ہوئے مدنی مصطفیٰ مدینہ شریف اور اسی انہاں دے جمال جہارا دا مشاہدہ کر لئیے انہاں دے سامنے آ جائیے اے حذیفہ بن یمان باپ بیٹا تڑپ دے کیوں فرمایا اس واسطے تڑپنے آ گئے کہ رخ سرکار سا کوئی نظارہ ہو نہیں سکتا رخ سرکار سا کوئی نظارہ جنہیں تشریف فرماؤ سب تو زیادہ گناہگار میں ہوں لیکن گناہگار ہو کہ میں دعا ضرور کرنا کہ محبوب تواڈے چہرہ حسن و جمال دا ذکر کو کرے نا تے دل تو کرے دل تو تے سینے دا زور لا کے کرے فضا گون جائے رب راضی ہو جائے تواڈے چہرے دے ذکر تے سونیا انہاں جو کوئی سون جائے کسی دی اکھ لگ جائے تے اپنا جمال بخا دیا جائے اس نیت نہ اشراب دینا پڑھو بڑی کریم جو میرے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات ہے میرے کے ذرائع کمال نہ کہنا ہے رخ سرکار سا کوئی نظارہ ماشاءاللہ تارخ سرکار سا کوئی نظارہ پرسوں سا میں داتا صاحب رحمت اللہ علیہ لاہور میں کیا حاضری دیتی ہوں بغیر گل نہیں حاضری دیتی میں حاضری دے کے باہر نکلیاں تے ایک حضرت میں مل پے انہاں دا تلق چھانگا مانگا نالے اور وہ اس ویلے تقریر سن دے جے پے انہاں اپنا جمعہ پڑھا لیا ان ساڑی سن دے نے پے وہ فون تے تعارف سی سامنے آگے انہاں پہچان لیا تے کہنے لگے جناب ہون تک دے فیس بک تے سننے ہیں پہ یوٹیوب تے سننے ہیں ہن سامنے آئے انہاں دی کوئی خوشی دا اندازہ ہوئے گا بولو نا انہاں دی خوشی دا کوئی اندازہ ہونا ہے کوئی ٹھکانہ ہوئے گا انہاں دی خوشی دا انی مسرت دا اظہار انہاں کیتا خوشی دا اظہار کیتا آندے نے پچھلا جمعہ تہاڈا حضرت سلمان فارسی ہونی میں رستے وچ اوندیاں ڈاؤن لوڈ کیتا ہے تے راج توڑ میں سندا ہاں تے میں ہی نہیں میرے مرشد بھی نال سن وہ بھی سن دے آئے نے تے تسی بول دے ہو تانوں پتہ نہیں کتھے کتھے لوگ سن دے نے تے خوش نصیبی نہیں اور کی ہے اے دین دیاں برکتاں نہیں اس واسطے باواز بلند سینے دا زور لاؤ فضا ذرا گونجے تے آقا صلی اللہ علیہ وسلم اپنا جمال سامنے لے آؤ تے کرم ہو جائے حضرت حذیفہ بن یمان رضی اللہ وسیلے نہ اسی پڑھنے آوے پڑھیے ذرا ایک آواز نہ روکے سرکار سا کوئی نظارہ ماشاءاللہ تارخ سرکار سا کوئی نظارہ کیوں نہیں ہو سکتا ایسا نظارہ اس واسطے کہ دعا لم میں محمد سا پیارا ہو نہیں سکتا دعا لم میں اللہ تھانوں اس عطا فرمائے دعا لم میں محمد سا پیارا محمد سا پیارا ہو نہیں سکتا حضرت حذیفہ کے ناندے ابا جی آندے ہوں گے سونیا تسی بدر وال جا رہے ہو سانو مدینہ شریف کل دے ہو گئے اپنے چہرے کو چھپانا میرے آقا اپنے چہرے کو چھپانا
سونیا نگاہ کرم کرے آئے اج پاک مدت کے مریضوں نے شفا دیکھی ہے پاک مدت کے مریضوں نے شفا دو میں نے ملا دی ہیں تاکہ دونوں جگہ پہ بات پوری ہو جائے اے مازاق دے کاجر والیا بندو ہادے چھڑے والیا بلیہ دیاں ظلفہ والیا آمین دیا کلنا والیا کلمہ سب پڑھ لیا اسی مدینہ منورہ جا رہے ہیں اللہ تو انہوں خریت رہے مدینہ شیف لے کے آوے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے حذیفہ اور یمان رضی اللہ تعالیٰ عنہ کا اس یاد رکھے آگے فاتحانہ انداز نال اسی مدینہ شریف آوانگے جنہ لوگاں ساڑے آندیاں جشن منانا ہے انہاں وے تسی باپ بیٹا بھی شامل ہو تے جشن منائے گئے فجاء محمد سراجم منیرا وہ لوگوں فتح لے کے غزوہ بدر وچوں 14ویں رات دا چانا آ گیا جے ہائے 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 فتح دے جشن منائے گئے تے آگیا کی گیا فجاء محمد سراجم منیرا فجاء محمد سراجم منیرا فجاء محمد سراجم منیرا فصلوا علیہ کثیرا کثیرا فصلوا علیہ کثیرا کثیرا اے محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے اور مدینہ منورہ جلین والیو کثرت دے نال محمد صلی اللہ علیہ وسلم دے درود و سلام پیش کرو کثرت را رج کے کر لئیے اسی بھی شامل ہو جائیے درود و سلام وچ اسی بھی درود و سلام میں شامل ہو جائیے فصلوا علیہ کثیرا کثیرا کثرت نال درود و سلام دے تحفے پیش کرو آؤ اسی بھی کر لئیے صلی علی نبینا صلی علی شفیعنا صلی علی حبیبنا صلی علی محمد صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مدینہ شریف آئے ایک ویلا ہوئی آیا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے انہاں دی ڈیوٹی مردم شماری واسطے لگا دی تھی فرمایا یہ میرے غلام حذیفہ بن یمان کی آقا حکم ہوئے فرمایا مدینہ منورہ دے اندر جتنے کلمہ گو نے جتنے تیرے پیر بھائی نے جتنے میرے سیابہ نے انہاں دی تعداد شمار کر تے پھر مدینہ شریف تو باہر بھی نکلنا ہی اطراف و اکناف وچ جننے آلے دوالے مسلمان رہندے نے انہاں دی تعداد لکھ تے مینوں لیا کے رپورٹ پیش کر اے مردم شماری ہو رہی ہے حضرت حذیفہ مدینہ شریف گلیاں گلیاں بازار بازار کر کر غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نام لکھ دینے پہ سبحان اللہ نام لکھ دینے پہ
تے لکھ دیاں جدوں مدینہ شریف رہن والے پیر پائیاں دی تعداد ویکھی اس 700 پورے ہوئے کنے 700 تے سوچن لگے ہن باہر جاواں کنے دن لگ گئے سجے کھبے باہر اطراف اوکنا پھر دیاں تعداد 1500 مکمل ہو گئی پوری رپورٹ لے آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ پیش کر دیتی اچھا دسو جی دی ڈیوٹی لائی جائے اس سے اعتبار ہوندا ہے کہ نہیں چلو سوچ لو نہیں پتہ تو سوچ لو جی مردم شماری اتنے جی ڈیوٹی لائی جائے وہ بے اعتباری نہ ہوندی یا اعتبار نال ہوندی تے مردم شماری والا پھر اپنے آپ نہ گنے وچ انج ہوندا ہے اپنے آپ بھی گنے تے جڑے اپنا نام لکھ دے ہون گے کنا فخر ہوندا ہوئے گا میرا نام ہی محبوب دیاں غلاماں وچ آوندا ہائے ہائے اس نقطے تے غور کریا جے کدی سوچیا جے اس نقطے نو جدوں اپنا نام لکھیا ہوئے گا حذیفہ بن یمان تے قسمت تے ناز تے ہویا ہوئے گا جی قسمت اور مقدر تے فخر تے کر دے ہوں گے نا اگلی بات حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ احد تے بدر تے نہیں نہ گئے بدر تے میدان چ نہیں گیا کہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں کافرہ نہ کیتا وعدہ وہ پورا کرنا ہے تسی مدینہ شریف جاؤ بدر چ نہیں گئے احد وچ گئے نے خندق وچ گئے نے اس تو بعد جتنے غزوے نے سارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہو کے تے جا کے لڑتے رہے ہن وہ گل جڑی میں دسی میں اکدا کھولاں گا کہ محبوب دے کنا نیڑے رہے اے ہن ایک جنگ دا وقت آ گیا توجہ بھائی بڑا عشق والی بات جنگ دا وقت آ گیا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جائے کوئی یہ جنگ کیڑی سی غزوہ احزاب جنہوں غزوہ خندق آندے سرکار نے فرمایا میرے صحابہ وچوں کوئی صحابی ایسا جڑا رات دے اس سمے وچ جائے تے جا کے کافران دی خبر مینوں لیا کے دے تے رات دی کیفیت پتہ کی سی پودیاں راتاں ٹھنڈیاں یخ راتاں ہوا ٹھنڈی چل دی ہے پئی طوفان باد و بارہ تے تیز آندھی ہن اس رات دے پیر وچ اٹھے کون تے جائے کون ہن جا کے ذرا جملہ میرے آقا صلی اللہ علیہ وسلم دا سنو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ من یاتینی بخبر القوم جعلہ اللہ مائجہ یوم القیامہ میرے صحابہ تواڈے وچوں کون ہے جڑا چاہے تے میری قوم میرے کافراں دی خبر لیا کے مینوں دے تے جڑا خبر لیا کے دے او دا شان ہوئے گا اللہ قیامت والے دن اونوں میرا ساتھ نصیب کرے گا کیا بتا اللہ اکبر جواب دیتا جے نہ دیتا کوئی نہ دیتا جے بولو ذرا سبحان اللہ سبحان اللہ میں اس واسطے آکھیا ہے شانہ میرا اللہ دیندہ پہ رب دا نام لاؤ فرمایا کون ہے میرے صحابہ میں سے جو رات کے اس ٹھنڈے موسم میں جائے اور کافروں کی خبر لا کر مجھے دے اور جو یہ خبر لے آئے اور اپنے جسم پہ یہ سردی برداشت کر لے قیامت کے دن میرا اللہ اس کو میری سنگت عطا کر دے گا بولیے بولیے سبحان اللہ کون ہے جو جائے اللہ اکبر نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک بار ارشاد فرمایا اجے کوئی صحابی نہیں اٹھے کیونکہ صحابہ جلد باز نہیں ہوتے تھے میری بات یاد رکھنا کوئی فیصلہ صحابہ جلدی میں نہیں کرتے تھے کیوں اس لیے
کہ کیا پتا میرے آقا صلی اللہ علیہ وسلم کی طبیعت کس کی طرف ہے. ہائے ہائے ہائے. میں سمجھا دینا گل ہے. جدوں حجت الوداع دا ویلا سی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس ویلے صحابہ نو خطاب کر کے کی فرمایا سی؟ آج کون سا دن ہے؟ پڑھیا جے کہ نہیں پڑھیا جے نا؟ آج کون سا دن ہے؟ 9 ذی الحجہ دا دن سی. 9 ذی الحجہ دا دن سی تے صحابہ سارے چپ. سارے صحابہ نو پتا کہ 9 دا دن ہے, چند دی 9 ہے. نبی صحابہ چپ. کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم کو پتا نہیں تھا؟ پتا تھا. صحابہ کو علم نہیں تھا؟ علم تھا. پھر میرے آقا صلی اللہ علیہ وسلم کے پوچھنے کے باوجود صحابہ چپ رہے. کو راز تے ایسی نبی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا شہر کیڑا ہے؟ سارے نے پتا سی مکہ شریف. صحابہ سارے چپ. اسی بڑے کاڑے ہونے. سانو ساڑا استاد پوچھے اسی آنے استاد جی تہاڈے اگے ہاں سی. پیر پوچھ لو تہاڈے اگے ہاں جناب. تے ساری کاڑی طبیعت سانو بعض دفعہ ڈوب دیندی ہے. لیکن صحابہ کی طبیعت میں جلد بازی نہیں تھی. وہ محبوب کی طبیعت کا انتظار کرتے تھے کہ تبا مبارکہ پتہ نہیں کس کی طرف مائل ہو جائے. پھر پوچھا بتاؤ مہینہ کون سا ہے؟ سب کو پتہ نہیں تھا ذی الحجہ کا مہینہ ہے, لیکن صحابہ چپ رہے. کیوں؟ جملہ سنیے. پتہ نہیں پوچھنے میں محبوب کی منشا کیا ہے. سبحان اللہ. چونکہ اگر میرے آقا کہہ دیتے یہ فلاں دن ہے, رب کعبہ کی قسم وہی دن بن جاتا. ہاں وہی بن جاتا. کیوں؟ جس محبوب کی مرضی پہ قبلے بدلائے جاتے ہیں. یہ بول چھڑو, وہ سمجھ آ گئی. بول چھڑو. جس محبوب کی مرضی پہ قبلے بدلائے جاتے ہیں اس محبوب کی مرضی پہ نام نہیں بدلائے جا سکتے. صحابہ چپ رہے. تین سوال آتے کیا کہ پتہ نہیں محبوب دی طبیعت دا منشا کی ہے بلا تشبیہ بلا مثال. صحابہ ایک واری سرکار نے فرمایا صحابہ چپ, دوسری واری فرمایا صحابہ چپ, تیسری واری فرمایا. ورنہ ہر صحابی جان قربان کرنے کے لیے تیار تھا. سردی کیا تھی؟ اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا, سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب. وہ تو جانا قربان کرتے سن. سردی کی سی. تیجی وری آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ پھر چپ. میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمایا حذیفہ کتھے وے؟ تمہاری طبیعت مچلن کہ یا اللہ سانو بھی کدی جتھے رضوی گیا سانو بھی لے جا. جی جتھے میرے بھائی زاہد معصومی صاحب گئے نے یا اللہ سانو بھی لے جا. او مقام دیکھو حضرت حذیفہ کتھے نے؟ حضرت حذیفہ اٹھ کے مجمع وچوں خرامہ خرامہ پوری تعظیم و توقیر نال میرے آقا صلی اللہ علیہ وسلم کے سامنے ٹر گئے. رات گزر دی ہے پئی, ہوا تیز آندھی دی طرح چل دی ہے پئی, ٹھنڈ بہت ہے. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا حذیفہ تم جا. ہن پھر میں آکھاں گا تھوڑا جا سوچ لو, تھوڑا جا سوچ لو کہ جدو میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں یاتینی بخبر القوم, جیڑا کافران دی خبر لے آ کے مینو دے اس ٹھنڈ دے موسم وچ رات دے اس ٹائم وچ سردی برداشت کرے, قیامت والے دن اللہ انہوں میری سنگت عطا فرما دے گا. تے حضرت حذیفہ نے جدو سرکار نے صد مار کے سنگت دیتی, حذیفہ آ جا, حذیفہ آ جا, قیامت والے دن تو میرا سنگی ہے. تے مینوں دسو تے پھر مینوں آکھنا مجبوری تے ہے نا, آکھنا مجبوری تے ہے نا. اے میں سارے دی نظر لگا کرن, جنہوں نظر لگ جے میری انہاں سارے دی نظر ہے, نہ لگے تو پھر بچے رہا جے, جے لگ گئی تو پھر انشاءاللہ ترے رہا جے. پھر میں کہہ سکنا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے آمد اور تقسیم آنے جسے چاہ در پہ بلا لیا, جسے چاہ اپنا بنا لیا, جسے چاہ در جسے چاہ در پہ بلا
لیا جسے چاہ پر پہ بلا دیا جسے چاہ اپنا بنا لیا رضوی گل کی ہے میں کیا گالے میں یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب مل کے یہ بڑے کرم کے ہیں حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ اگے بدے سونیا میں آزینا پر میں آجا حضرت حذیفہ توجہ نہ سونیا جے گا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں نکلیا جدو نکلیا وہ تو ٹھنڈ پڑی ہے پر میرا ٹائم رات دا واوا لگ گیا زیادہ ٹائم صرف ہو گیا رب کعبہ دی قسم حذیفہ آندے نے مینوں اللہ دی عزت دی قسم نے محبوب دے فرمانا اینا پیچھے کرانٹ اینیاں پیچھے برکتانے جدوں میں چاہ رہا ہوں مینوں ٹھنڈ لگی ہوئی نہیں مینوں انج لگدا ہے جے میں نیم گرم پانی ہے میں او دے وچ چلدا جا رہا ہوں میں چلدا ہی جا رہا ہوں میں چلدا ہی جا رہا ہوں فرماندے نے میں خبر لے آندی کافر کی کردے نے پئے انہاں دے عزائم کی نے انہاں دے ارادے کی نے او کی پراپیگنڈا کردے نے پئے خبر لے کے میں سرکار دی بارگاہ چاہیا جدوں پہنچیا وا راہ وچ جاندیا یا آوندیا یا خبر نہیں دیا ٹائم واوا لگ گیا پر مینوں ٹھنڈ نہیں لگی جدوں میں واپس محبوب دے قدماں وچ آیا وا اودوں مینوں اس طرح ہی ٹھنڈ جویں پہلا لگدی سی اجے گل مکی نہیں اجے اگے تانوں ہور مزہ ہونا ہے اجے ہور مزہ ہونا ہے سنو حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں سارے صحابہ چلے گئے محبوب کلے بیٹھے نے اج موقع مینوں مل گیا ہے اے جے والذین ماہو او صحابہ جڑے سرکار دے نال نے اج کوئی ہور اوتھے موجود نہیں یا مصطفیٰ نے یا جناب حذیفہ نے صلی اللہ علیہ وسلم رضی اللہ تعالیٰ عنہ اور پیر مرید آقا دے غلام ٹھنڈ لگ دیئے پئی سرکار نے فرمایا حذیفہ ٹھنڈ لگ دیا جی آقا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اتے توجہ ضائع نہ کریا جے لکو والی گالوں میرے آقا دیا کدیا ہوتے تے جسم انور ہوتے کالی کملی مبارکہ ہے سرکار نے ایک پاسا کملی دا خالی کیتا فرمایا آجا تم یہ دے بیچ آجا ہائے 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 کیا ہائے کبھی ڈھونڈا کرو گے ان باتوں کو کبھی تلاش کیا کرو گے ان باتوں کو چونکہ کوئی وقت کی جو قدر نہ کرے وقت پھر اس کی قدر نہیں کرتا وقت کو غنیمت جانو جمعہ شریف کا دن ہے آج عشق کے موتی ہیں ان کو دل میں جگہ دو سینے کے ساتھ لگاؤ ان کو ہن عالم عشق دے اندر عشق دی وادی دے اندر جا کے ذرا سوچو تے صحیح جدوں کملی مبارکہ ایک لئی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اوپر فرمایا ٹھنڈ لگ دیا سردی لگ دیا جی سونے چلے والیا سردی لگ دیئے فرمایا اے کملی دا ایک پہلو میں پلو خالی کی دائے آجا اس پاسے آجا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اسے کملی دے دے چاپ نو جگہ دیتی ہے
ہن سیانے تسی آپ ہی ہو سوچ سکتے ہو جدوں ایک کملی وچ دو ہستیاں نے تے جسم تے نال لگدا ہی ہوئے گا آئے ہائے تے ترجمہ ہی میں کر سکنا سمجھدار تسی آپ ہو جدو میرے آقا صلی اللہ علیہ وسلم نے رات دے پچھلے ٹائم قبولیت دیاں گڑیاں دے اندر حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مقام عطا کیتا ہوئے گا جتے ہور کوئی نہیں پیر مرید آقا دے غلام دو ہی نے اس ویلے حضرت حذیفہ دیاں اکھاں وچوں ہنجواں دیاں ناراں جاری ہویاں ہون گیاں تے آندے ہون گے کائنات والیو بعد کے اندر پڑھیا جے کتاباں اندر میرے مقدراں تے ناز کریا جے پر میرا کمال نہیں اے کمال تے کمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جڑے رحمت للعالمین جڑے گناہگاراں دے شفقتاں کرن والے نے جڑے والذین معہو جڑے انہاں دے نال نے انہاں نوں نال لا کے رکھن والے نے تے آندے ہون گے کائنات والیو جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے جتنا دیا نہیں جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں جتنا دیا بڑے صرف ہو جنوں اللہ دیندہ ہے پر دیندہ محبوب دے صدقے میں بڑے صرف ہو میری دعوت ہو نوشاد نوے جتنا دیا سرکار نے مجھ کو جتنا دیا اتنی میری اوقات نہیں جتنا دیا سر جنہ مجمع ہے نا انہی آواز نہیں جنہ مجمع ہے پتہ نہیں کدا پڑیا قبول ہو جائے اور ساڑھے تے رحمتاں دے می پہ جائے ساڑھے قبول ہو جائیں لفظ سارے مل کے ذائق آواز نال جتنا دیا سرکار نے مجھ کو جتنا دیا ماشاءاللہ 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 خوش کر دیتا یار کات نہیں جتنا دیا سر اتنی میری اوقات جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری تھوڑے یہ بازو فضا لہرا لو قبولیت ہو سکتا ہے علم ہوئے بیڑا پار ہون واسطے اے اللہ دی بارگاہ قبول ہو جائے وہ جتنا دیا جتنا دیا جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری
پاک مصطفی رضوی نو کون جاندا سی اے تیرے ذکر دیاں برکتاں نے تیرا ادنا سنا خانی کرنا لوگ ٹائم اتنا لیندے نے آندے نے رضوی او کیڑی جگہ ہے جتھے جمعہ پڑھانا ہے وہ لوگ کنے خوش نصیب نے اسی سانو سال بعد تیرے کولو ٹائم ملدا ہے وہ بھی سفارشاں کرا کے پر وہ جمعے والے کنے خوش نصیب نے جتھے 8 دن بعد جا کے ساڈی مدنی مصطفیٰ دا ذکر سنانا ہے میں نہ میرا کوئی کمال نہیں اے تے کمال لجپال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ہے ساڈا تے اینا ہی اعلان ہے وہ جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں جتنا دیا مبارکہ ویچ سچے پاسے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جلوہ فرمانے حضرت حذیفہ ادھر اشارہ کر کے آندے ہوں گے پہ یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں یہ تو کرم یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم مجھ میں تو مجھ میں تو کوئی بات نہیں حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے نال لا کے سارے منافقاں دا علم دے چھڑیا لو جی خدا دی خدائی وچ میرے آقا صلی اللہ علیہ وسلم تو بعد جیڑی ہستی منافقاں دا علم رکھ دیئے او دا نام حضرت حذیفہ بن یمان ہے انہوں نے آندے نے صاحب سر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خصوصی رازدان نے اور 36 منافق تے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے کٹے سن نا مسیتوں اخرج یا فلاں فإنک منافقن اخرج یا فلاں فإنک منافقن تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سارا علم منافقاں دا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ دے چھڑیا حضرت حذیفہ دے چھڑیا تے علم اینا دیتا حضرت عمر فاروق رضی اللہ دور خلافت سی تے آپ جدوں بھی جنازہ پڑھنے واسطے جاندے سن نا تے پہلا ویندے سن تے حذیفہ ہے ایتھے حذیفہ ہے اگر حضرت حذیفہ ہوندے سن تے پھر حضرت عمر جنازہ پڑھ دے سن جی حذیفہ نہیں سن ہوندے اس تو عمر جنازہ نہیں سن پڑھ دے ایک جنازہ آ گیا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ میں اس کی عبارت پیش کرا جنازہ ایک آ گیا حضرت سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اس جنازے وچ ہے سن اس صرف اس واسطے کہ حضرت عمر ہونا تو میں انہوں نے جنازہ نہیں پڑھن دینا حضرت عمر پاک آ گئے حضرت حذیفہ آکھن لگے انہوں نے حضرت عمر پاک جنازہ لگے پڑھان تے انہوں نے اس طرح لیگ اتے لات اتے نا چٹکی کٹی آندے نے نا یہ منافق جے اینا علم میرے آقا صلی اللہ علیہ وسلم نے دیتا ہے منافقین دا یہ منافق جے حضرت عمر پاک نے فرمایا اس کا میں جنازہ نہیں پڑھوں گا فَإِنَّهُ مُنَافِقٌ چونکہ یہ منافق ہے اور اینا علم نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عطا فرمایا اینا علم عطا فرمایا کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی تواضع اور انکساری ایسی کہ ایک دن پوچھنے لگے حذیفہ ہن دیکھو تواضع انکساری ساڑیاں تے آکڑیں بڑی ہیں نا
साड़ियाँ तो गर्दना में सरिये ते गाडर ही बड़े ना, लेकिन हज़रत उमर पाक रदी अल्लाह तआला वो ने जिन्होंने मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया उमर फिल जन्ना, दुनिया में रह के फरमाया मेरा उमर जन्नती है। ये अशरा मुबशरा विच दूसरे नंबर ते ने, ते नबियां तो बाद ते रसूलों तो बाद पूरी कायनात में दूसरे इंसान ने जेड़े अफसल तरीन ने। दसो भी और केड़ी शान हज़रत उमर पाक दी होएगी? नबियां ते रसूलों तो बाद बितहकीक हज़रत अबू बकर सिद्दीक रदी अल्लाह तआला अफसल तरीन ज़ात, उन्हां तो बाद हज़रत सैयदना उमर फारूक रदी अल्लाह तआला अन्हु। होर इन्हां दी की मैं शान तुहानूं दसां कि जिन्हां नूं दुआवां कर करके रब कोलों मंगिया सरकार, या अल्लाह उमर मैनूं दे दे, या अल्लाह उमर मैनूं दे दे, या अल्लाह उमर मैनूं दे दे, मंग मंग के लिया। ते हज़रत उमर पाक दी तवाज़ो पता की सी? आप एक दिन कहण लगे हुज़ैफा मेरे बारे ही दस, उमर किते मुनाफिक ते नहीं? तेनू नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम इलम दिता है मुनाफिका दा, दस उमर किते मुनाफिक ते नहीं? आंदे ने ला या उमर, ए उमर नहीं, अंत मुमिनुन, तुसी मोमिन हो, तुसी मुनाफिक नहीं, तुसी मोमिन हो। लेकिन तुहाडे तो बाद ये मैं ऐलान किसे वास्ते नहीं कर सकता। कोई होर भी मैंने पूछण लग पे एवें ना, बस तुसां पूछया अमीरुल मोमिनीन हो तो मैं इस वास्ते दस दिता है, वरना ना। लास्ट बात, मदाइन भाई जाहिद मासूमी साहब आप भी माशाल्लाह उधर थे मदाइन में। मदाइन दे गवर्नर बना के हज़रत उमर फारूक रदी अल्लाह तआला अन्हु ने हज़रत हुज़ैफा बिन यमान रदी अल्लाह तआला भेजिया सी। ते हर किसी वास्ते जेड़ा भी गवर्नर उत्थे बन के आउंदा सी ना, हज़रत उमर पाक रुका लिखते सन उत्थों दे लोगों के नाम। ते इन्हां वारी रुका पता की लिखिया उत्थों दे लोगों के नाम, मदाइन दे लोगों के नाम। रुका की लिखिया हज़रत उमर पाक ने? फरमाया इन्हां दी ज़रूरियात दा ख्याल रखिया जी। लो जी गवर्नर साहब चल पे ने मदीना शरीफ तो, हुज़ैफा बिन यमान रदी अल्लाह तआला अन्हु एक गवर्नर बन के चले, ते गधे उत्ते बैठे, ये हैं गवर्नर, गधे पे बैठे और इन्नी बेनियाजी की तबीयत कि गधे उत्ते दोवें लत्तां एक पासे कीतियां ते गवर्नर बन के जा रहे हैं। यानी ये नहीं किया भी एक लत्त उधर एक उधर ना, ऐसे एक तरफ दोनों लेग्स जा रहे हैं। मुअज़्ज़िज़ीन ने मदाइन शहर वो बाहर निकल के खलोते ने इस्तकबाल वास्ते कि गवर्नर आ रहे हैं। उन्होंने कोलों लंघ के उन्होंने पता ही नहीं भी गवर्नर जा रहे हैं। जदों मदाइन पहुंच गए तो उतों के शहरियों को पता लगा गवर्नर साहब तो आ गए ने, गधे उत्ते तशरीफ फरमा हो के आ गए ने, तशरीफ ले आए ने। उन्हें फिर जाके मुअज़्ज़िज़ीन नूं दसिया, अमायदीन इलाका नूं दसिया, जनाब गवर्नर साहब जिहड़े गधे तुहाडे को सवारी गुजर के गई है ना, ये जनाब गवर्नर साहब मदीना शरीफ तो तशरीफ ले आए ने। ये सहाबी रसूल हज़रत सैयदना हुज़ैफा बिन यमान रज़ी अल्लाह तआला अन्हु, वो सारे गए जाके कहण लगे जनाब तुहाडी को जरूरत जिहड़ी साडी तरफों पूरी होवे। आपने फरमाया मेरा खाना तो मेरे गधे का चारा। सोचो तो सही जरा, मेरे वास्ते खाना तो मेरे गधे वास्ते चारा, बस इस तो इलावा मैनू कोई शय नहीं चाहिए। वावा देर लंघ गई गवर्नरी विच। एक दिन हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु कासद भेजिया, फरमाया हुज़ैफा को कहो मदीना शरीफ आ जाओ। इन्हें गौर नहीं छड़ी, मदीना शरीफ आ गए। हुण तवज्जो ना जुमला सुनियो, हज़रत उमर पाक रज़ी अल्लाह तआला अन्हु रस्ते विच मदीना शरीफ के राह विच ना एक जगह छुप के बह गए कि मेरा कलिया गवर्नर हुज़ैफा हुंदा पिया। ये जो गया सी उन ते गधे उत्ते खाली हथ गया सी, ते हुण गवर्नरी तो बाद रिटायर होके आउंदा पिया। हुण मैं वेखां किन्ना को माल उत्थों लिआउंदा पिया। हज़रत उमर पाक दे कोल जदों आए, हज़रत उमर पाक झट जल्दी जल्दी उस जगह तो बाहर निकले, ते सामने जदों आए ना तो वेख्या जांदा भी खाली हथी ते आया भी खाली हथी। साढ़े ते अज तक ये रौले नहीं ना मुकदे, कहां से लिया, कैसे बनाया ये सारा कुछ, साढ़े ते ये रौले नहीं ना मुकदे। लेकिन उधर क्या था, खाली हाथ गए और खाली हाथ ही बोलो वापस आए। हजरत सैयदना फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु फरते मोहब्बत नाल सीने ला लिया।
یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ ایسا سینے لا لیا، سینے لا کے پتہ کی فرمایا انت اخی و انا اخوکا، حذیفہ مبارک ہو، تو میرا بھرا ہے تے میں تیرا بھرا ہوں۔ حضرت عمر پاک آندے رہے پہ انت اخی و انا اخوکا، اے حذیفہ میں تیرا بھائی تے تو میرا بھائی۔ میں نے تو سوچا تھا بڑا مال اکٹھا کر کے لائے گا، لیکن تیری شان بے نیازی، ایک دن بیٹھے کہنے لگے کہ مولا مجھے دنیا کا کچھ نہیں چاہیے، یہ دنیا کا مردار ہے، اس نے کسی کو کسی کام کا نہیں چھوڑا، میں تو چاہتا ہوں ایک کمرہ ہو جس میں حذیفہ بند رہے، بس تیری عبادت کرتا رہے، ادھر ملک الموت آ جائے میری جان نکال کے لے جائے تاکہ میں تجھ پہ راضی رہوں، مولا تو مجھ پہ راضی رہے۔ اے جو نفوس قدسیہ جنہاں نو پھر قضا تو بعد بھی آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ انشاءاللہ ابھی اٹھنا نہیں، بات میری سن لے، انشاءاللہ بشرط زندگی، بشرط صحت و تندرستی، اگلا جمعہ ان کا جسم 1300 سال بعد جو صحیح سلامت قبر سے نکلا تھا اس کا بیان کروں گا انشاءاللہ۔ پھر آپ کو بتاؤں گا کہ ان کے ساتھ جو صحابی تھے حضرت سیدنا عبداللہ بن جابر الانصاری رضی اللہ تعالیٰ عنہ، ان کا بھی جسم صحیح نکلا۔ پھر میں بتاؤں گا آپ کو انشاءاللہ یہ شان ہے خدمت گاروں کی، پھر سردار کا عالم کیا ہوگا۔ اگلا جمعہ انشاءاللہ اس پہ ہوگا۔ وما علینا الا البلاغ المبین۔